اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی، لولا ارہا برہان ربی، یہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ دے، او دلیل کی ہے جڑے ملے زلیخا یوسف دے قریب آئی، آپ نے گھبرا کے دیوار ول ویکھیا، آپ نے دیوار وچ اپنے ابا جان حضرت یعقوب علیہ السلام نظری آئے، انہاں اپنے دندا دے نیچے انگلی دبائی آئے، نالے فرما دینے پتر یوسف نبی ہیں، گناہ نہ کری، نبیان دی فرشتے چل نکل جائیں گا، فرمایا پترہ دوڑ جا، یوسف دوڑ جا، پترہ دوڑ جا، اللہ دے نبی یوسف دروازے پر دوڑے، تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے، پتہ چلے سائیں جوندے آن بچانے آئی جاندے۔ نوجوانوں نہ دونوں نے ایک دوجے دیا تھا مارے، سارے قیدیاں کہنے لگے ایویں تعبیراں دسی جاندے اساں تے خواب ویکھے ہی نہیں۔ اللہ دے نبی یوسف نے فرمایا تساں خواب ویکھے نے یا نہیں ویکھے، ہوے گئے میں جویں میرے لباں چوں نکل گیا۔ اللہ فرماتا سچیاں دے نال ہو جاؤ۔ اے میں جدو پہلی بار اتھے آیا نا تے میں لیاقت پور شہر دے اندر آکے تے میں فون کیتا بھائی جان میں کہا جی میں مثال دین لگا، میں کہا جی میں محفل تے ہونا چاہنا، میں محفل تے آ رہا ہوں توڑا مہمان آن تے منو رستے دا پتہ نہیں، منو راہ دا پتہ نہیں۔ یہ نہ کہا کہ جی میں بچہ موٹر سائیکل تے بھیج رہے ہیں یا گڈی تے یا میں خود آ رہا ہوں تے تو انہوں اتھو لے کے آ جاواں گا۔ میں کہا جی بندہ وہ بھیجو جنہوں راہ دا پتہ ہوئے۔ انہاں کہا سیسا فکر نہیں کرنی جڑا بندہ بھیجاں گے وہ آندہ جاندہ رہندہ ہے انہوں راہ دا پتہ ہے، وہ واقعی میں نو لے کے آ گیا، یہ دا مطلب ہی او دن الجائیدہ ہے جنہوں راہ دا پتہ ہوئے، او دن الجائیدہ جنہوں راہ دا پتہ ہوئے۔ اللہ فرمادا او میرے وال آن والیا کسے اوس نہ لاویں جنہوں راہ دا پتہ ہے، وَقُونُوا مَا صَادِقِينَ۔ اللہ فرمادا سچیاں نہ لاویں، صدیقہ نہ لاویں، کسی اوس نہ لاویں جنہوں میرے راہ دا پتہ ہے۔ وہ جڑا رب وال آندہ جاندہ رہندے نا اللہ فرماندہ کسی اوس نہ لاویں۔ تو آؤ انہاں صدیقاں دا ذکر کریے، وہ کون صدیق ہے؟ آج میرا دل کردہ کہ سب تو بڑے صدیق اکبر دا ذکر کریے۔ ان سارے تو پہلے تو میں تو انہوں سناواں صدیق کنوں کہندے نے، پڑھاں قرآن یا تسی بولے ہی نہیں۔ آج یہ تقریر میں شروع کر رہے ہیں، آج یہ شروع نہیں ہوئی، آج میں تمہید سنا رہے ہیں، تقریر آج میں شروع کرنی ہے۔ ایتے آج میں جڑی آیت پڑھی میں دے 4 الفاظ تے گفتگو نبی جین، صدیقین، شہداء، صالحین۔ وہ جڑی قرآن تے ترتیب ہے میں بھی وہی ترتیب سنانی ہے تو انہوں۔ ہن صدیق کنوں کہندے نے اپنی واری آئی نا رب دی اپنی واری تے اللہ نے فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا۔ اللہ فرما کون جڑا رب نالو سچا ہے، کون جڑا رب نالو سچا ہے، یہ دا مطلب صدیق تے سچا ہونا رب دی صفت ہے۔ جدو آئی نا نبیان دی واری اللہ نے ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ کسے نبی دیواری رب نے قرآن چ فرمایا صدیق نبی، کسے دیواری رب نے فرمایا صادق الوعد صادق نبی۔ علماء تشریف فرما نے پڑھے لکھے اباب تشریف فرماؤ صدیق دا معنی بھی سچا تے صادق دا معنی بھی بولو صادق دا معنی بھی سچا تے جو دونوں دا معنی سچا ہے تے اللہ نے کسے نو صادق تے کسے نو صدیق کیوں واقعا یاد رکھیو مڑ یاد رکھیو صادق اوس سچے نو کہندے نے جیڑا جو ہووے
وہی کہہ دے وے مثلاً وہ اتنے کھڑا ہو کے کوئی نوجوان ویکھے محفل ہو رہی وہ باہر جا کے دسے آسی صاحب تقریر کر رہے تے بہت بڑا اجتماع تقریر پہ سن دے یعنی جو ہے انہیں وہی کہہ دیتا وہ جو جھوٹ دی ملاوٹ نہیں کیتی تو جو ہوئے وہ کہہ دے وے انہوں صادق کہندے نے تے جو کہہ دے وے وہ ہو جاوے انہوں صدیق کہندے نے سنی ماں دا بچہ بولے سبحان اللہ جیڑا اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جدی ماں درود دی لوری تے پالے اچھا بولے سبحان اللہ بھائی ہور آسان کر دے ماں جو ہووے او کہہ دے وے او صادق ہوندے تے جو کہہ دے وے او ہو جاوے او صدیق ہوندے ہن اے تے پہلے میں قرآن دی دلیل دے ماں اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نے جدو زلیخا او ستویں کوٹھڑی چلے گئی نا ستویں کوٹھڑی تے 7 تالے تے 7 دروازے بند اس طرح کر کے زلیخا نے اپنا دوپٹہ اتاریا تے اس طرح سٹیا اس سامنے ایک بت سی اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا کہنے لگی اے میرا رب ہے نا تے میں گناہ کر لگیاں میں اے دے چہرے تے پردہ دیتا کہ میرا رب میں گناہ کردہ نہ بیکھے حضرت یوسف علیہ السلام تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے اس ویلے زلیخا حضرت یوسف دے قریب آئی دوپٹہ اتار کے رحیم یار خان دے نوجوانوں وقت دی سب تو خوبصورت عورت ہوئے وقت دی ملکہ ہوئے خوبصورت مرد ہوئے نوجوان ہوئے 7ویں کوٹھڑی ہوئے وکھن والا بھی کوئی نہ ہوئے تالے 7 لگی امن عورت دوپٹہ اتار کے آکھے قالت حیت لک وے یوسف جلدی کر اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اتھے بھی آکھے قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ ہن زلیخا قریب آئی تھی حضرت یوسف علیہ السلام دوڑے کیمیں دوڑے پڑھاں قرآن بھائی اللہ نے رشاہ فرمایا بَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَرْرَعَا بُرْحَانَ رَبِّ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی لولا أَرْرَعَا بُرْحَانَ رَبِّ یہ یوسف اللہ دی دلیل نہ بیخ دے او دلیل کی ہے جڑے ملے زلیخا یوسف دے قریب آئی آپ نے گھبرا کے دیوار بل بیکھے آؤ آپ نے دیوار اپنے ابا جان حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہاں اپنے دندہ دے نیچے انگلی دبائی آئے نالے فرما دینے پتر یوسف نبی ہیں گناہ نہ کری نبیان دی فرشتے چل نکل جائیں گا فرمایا پترہ دوڑ جا یوسف دوڑ جا پترہ دوڑ جا اللہ دے نبی یوسف دروازے پر دوڑے تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے پتہ چلے سائیں جوندے آن بچانے آئی جاندے پیچھے سائیں جوندے آن تے بچان آ جاندے نے دروازے نو تالا لا کے بندہ آکھے بندے نو کہ دوڑ جاؤ کوئی سیانہ بندہ دروازے پر دوڑے گا کیونکہ پتہ تالا لگے یوسف نے پتہ سی 7 تالے لگے پر جدو سائیاں فرمایا نا دوڑ تے دروازے والی دوڑے پتہ کیوں تو سا غور کیتا ہوئے کدے بچے نو کوئی ہواج اچھالے تے بچہ روندہ ہے تے ماں اچھالے تے بچہ ہسد ہے حالاں وہ بھی اچھال رہا تے ماں بھی اچھال رہی پر لوگاں والی بچہ روندہ ماں والی حسد ہے کیوں کیونکہ بچے نو ماں تے یقین ہوندہ میری ماں نے میں نو ڈگر نہیں دینا سائیاں تے ہو رہے یوسف نو کنہ کو مان سی کہ سائیاں ڈگر نہیں دینا تے پھر سائیاں مان کے میں رکھیا یوسف دروازے وال دوڑے تے تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے جدو حضرت یوسف باہر آئے نا 7واں دروازہ کھلیا تے عورت نے پچھو زلیخا نے پکڑ کے کھچیا تے کپڑا پھٹ گیا نا قمیض پھٹی تے بار زلیخا دا شوہر عزیز مصر کھڑا انہیں مشکوک نگامہ نہ دعا نو بیکھیا کہ اے میاں میری بیوی تے اے یوسف ایک دروازے چو کٹھے باہر نہیں کر رہے انہیں مشکوک نظرہ نال بیکھیا نا تے زلیخا نے یوسف والے اشارہ کیتا کہ لگی انہیں میرے نا زیادتی دی کوشش کیتی انہیں یوسف والے اشارہ کیتا تے کول ایک پنگھوڑا تے دے چھوٹا جا بچہ یوسف نے بچے والے اشارہ کیتا
یوسف نے بچے والی اشارہ کیتا، بچہ جڑا جے چند دن دا سی وہ پنگوڑے چی بول پیا، تے بچہ پنگوڑے چی بول کے کہنے لگا جے کمیز سامنے پھٹی ہے تے پھر زلیخا سچی ہے، تے جے کمیز پچھوں پھٹی ہے پھر یوسف سچا ہے، کیونکہ جے سامنے پھٹی ہے تے عورت نے اپنی عزت بچان لی پھاڑی ہے، تے جے پچھوں پھٹی ہے تے دا مطلب یوسف دوڑیا تے پچھوں کسی نے کھینچے ہے۔ عزیز مصر نے ویکھیا کہ کمیز تے پچھوں پھٹی ہے تے یوسف سچا ہے، اے صدیق ہے، زلیخا جھوٹی ہے، پر بیوی دی عزت واسطے نے پھر بھی یوسف علیہ السلام نے جیل چ بھیج دیتا۔ اللہ دے نبی 12 سال جیل چ رہے، بعد چرز کرنا جدو حضرت یوسف جیل چ نکلے تے مصر دے بادشاہ بنے نا تے مصر چ قحط پیا، 12 سال واسطے قحط پہ گیا، 7 سال واسطے قوم نے آنا تے کچھ پیسے دینے تے آپ نے گندم دینی۔ ایک نوجوان آیا، آپ نے انہوں حصے دے مطابق گندم دیتی، انہیں عرض کیتی ہے تُسا جنہی دیتی نا، میری برادری بڑی، فیملی بڑی ہے، یہ دینا گزارا نہیں ہونا۔ آپ نے فرمایا بھائی جنہ سارے دا حصہ بن دے، میں سب نو دے رہے تینو تیرا حصہ دیتا ہے جا۔ انہیں آکھیا نبی اللہ حصہ تے میرا اینا ہی بن دے، پر میں تو انہیں ایک گل سناما، وہ گل سن کے تُسا میری مرضی دا دینا ہے۔ فرمایا سنا، کہنے لگا یاد ہے جدو زلیخا نے توڑی کمیز پھاڑی سی؟ فرمایا جی یاد ہے۔ یاد ہے وہ پنگوڑے چکا بچہ سی؟ فرمایا یاد ہے۔ یاد ہے انہیں توڑی پاکیزگی دی گواہی دیتی سی؟ فرمایا یاد ہے۔ کہنے لگا وہ بچہ میں ہی ہاں، او بچہ میں ہی ہاں۔ اللہ دے نبی یوسف ایڈے راضی ہوئے کہ آپ نے فرمایا خزانے دے بوئے کھول دیو، اے جنہ وگے نو دے کے بھیجو۔ اور لے کے تے ٹر گیا تے رب نے فرمایا یوسف جڑا تیری پاکیزگی دیا گواہیاں دے وے انہوں تو اپنی مرضی دا دینا ہے، جڑا میری پاکیزگی دیا گواہیاں دے وے پھر انہوں میں اپنی مرضی دا دینا ہے۔ ہن اگلی گل سنو، یوسف قید وچ چلے گئے، ایسا سونا یوسف کہ میں کتابہ چ پڑھیا کہ آپ جدو کوئی چیز کھاندے سننا تے وہ چیز آپ دے حلق چو گزر دی نظر آن دی سی۔ امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف چو فرما دینے کہ ایک دن ایک مائی وڈیری حضرت یوسف دے کندے تے ہاتھ رکھ کے کہن دیئے تو ایڈا سونا ہے تو آپ بنیا ہے کہ تینوں کسے بنایا ہے؟ کہ آپ فرما لگے مائی تو تا یوسف وکھیا ہے، کدے بناؤن والا وکھیں لکھاں یوسف ہی پل جائے۔ جدو زلیخا دی شادی ہوئی نا حضرت یوسف نال تو یوسف علیہ السلام نے زلیخا دے قریب آ کے بیٹھنا تو زلیخا اٹھ کے ٹور پینا۔ ایک دن آپ بیٹھے تو زلیخا ٹوری تے آپ نے دامن پکڑ لیا تے دامن پکڑ کے فرما دے جدو تیرا نہیں سا خزانے لے کے میرے پیچھے پھر دی رہی ہیں، تیرا ہو گیا تے ویخ دی نہیں۔ زلیخا اٹھ کے پھر ٹور پئی تے مڑ کے کہہ لگی سونا تو بڑا ہے پر تینوں کی ویکھا میں تیرا بناؤن والا ویخ بیٹھی ہاں، میں تیرا بناؤن والا ویخ بیٹھی ہاں۔ الغرض یوسف چلے گئے، سارے قیدی جیل دینا آپ دے مرید ہو گئے، حسن ہی بڑا سارے دیوانے ہو گئے، 2 بندے دیوانے نہیں ہوئے۔ ایک وقت دے بادشاہ دا باورچی تے ایک انہوں شراب پلان والا ساکی، انہاں دونوں نے بادشاہ دی شراب تے بادشاہ دے کھانے چ زہر ملایا، سازش پکڑی گئی، بادشاہ نے انہوں جیل چ بند کر دیتا۔ یہ بڑی دیر دے قید چ سن، پر جدو یوسف گئے تے انہاں ویکھیا سارے قیدی یوسف دے غلام ہو گئے، بادشاہ دے قریبی تے اسیاں سانو پوچھدا کوئی نہیں۔ انہاں یوسف دے خلاف سازش کی تھی، سازش کی تھی کہ حضرت یوسف نو خواباں دا علم سی، اللہ نے خواباں دی تعبیر دا علم دیتا۔ یہ دونوں ایک دن آگے تے کہنے لگے خواباں دی تعبیراں دس دیو، اساں بھی خواب ویکھیا ذرا تعبیر تے دسیو۔ فرمایا خواب سناؤ۔ باورچی کہنے لگا کہ میں خواب وچ ویکھیا کہ میں روٹیاں دا ٹوکرا اٹھا کے لے کے جا رہا تے پرندے تے کوے اودے چوں روٹی کھا رہے نے۔ آپ نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو پھانسی چڑھ جائے گا، تینوں سولی ملے گی، تینوں سزائے موت ہوے گی۔ وہ جڑا ساکی سی نا وہ کہنے لگا جی میں خواب وچ ویکھیا کہ میں بادشاہ نو شراب پلا رہا۔ فرمایا تیری تعبیر ہے کہ تو واپس اپنی نوکری تے جائے گا، تو قید چوں آزاد ہوے گا۔ نوجوانوں نے دونوں نے ایک دوجے دے ہاتھ مارے تے سارے قیدیاں کہنے لگے ایویں تعبیراں دسی جاندا ہے، اساں تے خواب ویکھے ہی نہیں۔ اللہ دے نبی یوسف نے فرمایا تساں خواب ویکھے نے یا نہیں ویکھے، ہوے گئے ہوئے جویں میرے لباں چوں نکل گیا۔ فرمایا ہن تے جو ہو کے رہے گا جویں میرے لباں چوں نکل گیا۔ او واقعی باورچی سولی چڑھ گیا۔
تے ساکی بچ گیا. اور جدو ساکی آزاد ہویا نا تے یوسف علیہ السلام نے ملن آیا, کہنے لگا تساں میری جان بچائی تے کوئی کام ہوئے میرے نا تے دسو. فرمایا انج کری جدو بادشاہ نو کدے شراب پلاندا ہوئے نا تے میرا ذکر چھڑے تے بادشاہ نو کہیں کہ تیری 7 سال ہو گئے نا قید وچ کہ یوسف بے گناہ ہے انہوں چھوڑ دے. وہ تے چلا گیا. اللہ دی غیرت تو گوارا نہ ہویا. اللہ فرمایا نبی میرا تے کہندا انہوں ہے کدے منو کہندا. اللہ نے وہ دے ذہن چو گل ہی بلا دیتی. 7 سال پہلے رہے, 5 سال بعد رہے, 12 سال یوسف قید وچ رہے. 12 سال دے بعد خواب آیا بادشاہ نو, کسے عالم تے نجومی نو تعبیر نہ آوے. اس ساکی نو یاد آ گیا, کہنے لگا تو تے خواب ویکھے نا تے تعبیر نہیں آ رہی. تیری جیل چے ایک نوجوان خواب نام ہی ویکھیا ہوئے, اور تعبیر سے پوری ہو جاندی. بادشاہ کہنے لگا لے کے آ. ہونا ساکی جد یوسف نو خواب لینا آیا نا جیل چے, انہیں جڑا جملہ بولیا اس جملے لی میں پورا واقعہ سنایا ہے. انہیں جیل چا کے پتہ کیا کیا, کہنے لگا یوسف ایوہ الصدیق. کہنے لگا یوسف تو صدیق ہے. اور تسی نہیں سمجھے, کہنے لگا یوسف تو صدیق ہے. میں قرآن پہ پڑھنا, سورہ یوسف پہ پڑھنا. کہنے لگا یوسف ایوہ الصدیق, یوسف تو صدیق ہے. یہ دا مطلب ہے صدیق او ہوندہ ہے جدے لباں چو جو نکل جائے اوہی ہو جائے, انہوں صدیق کہتے ہیں. میں قرآن دی دلیل دے دیتی.